الرحمن الرحيم. حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے اپنی لکھی ہوئی حدیث پاک دی کتاب صحیح بخاری دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کولوں روایت کیتا ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے کہ حضور جان جاناں خاتم النبیین رحمۃ للعالمین صلی اللہ علیہ وآلہ واصحابہ وازواجہ وسلم نے ارشاد فرمایا، يأتي على الناس زمان لا يبالي المرء ما أخذ منه أمن الحلال أم من الحرام، أو كما قال عليه الصلاة والسلام۔ حضور احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم نے ارشاد فرمایا ہے، يأتي على الناس زمان، لوگاں تے اک زمانہ انج دا آوے گا، جس زمانے دے اندر، جس وقت دے اندر، جنہاں حالات دے اندر، لا يبالي المرء ما أخذ منه، کوئی بندہ ایہہ پرواہ نہیں کرے گا کہ اوہنے کمائی کتھوں حاصل کیتی ہے، جیہڑی چیز ہے اوہ کس جگہ توں حاصل کیتی ہے، کس ذریعے توں حاصل کیتی ہے۔ أمن الحلال أم من الحرام، کیا جیہڑی چیز اس نے حاصل کیتی ہے اوہ حلال ذریعے توں حاصل کیتی ہے یا حرام ذریعے توں حاصل کیتی ہے؟ شریعت اسلامیہ نے جتھے حلال کمائی کمانے دی فضیلت اور اجر و ثواب بیان فرمایا ہے اور ترغیب دتی ہے، شوق دلایا ہے، اوتھے ہی شریعت اسلامیہ نے حرام کمائی توں بچن دی ترغیب دتی ہے۔ اور اگر کوئی حرام کمائی کما لیندا ہے تے اس دی وعید اور شدید عذاب دی وی ڈرایا وے۔ اور اس دے نال نال کہ اس حدیث پاک وچ نبی کریم علیہ السلام دا جیہڑا فرمان عالی شان ہے، ایہہ ظاہر تقریباً ہو چکیا ہے۔ اور ایہہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے معجزات مبارکہ وچوں ہے کہ آپ نے پہلے ہی بیان فرما دتا سی، اک زمانہ انج دا آ جائے گا لوگاں تے۔ ایہہ کم ہوئے گا کیوں؟ محدثین فرماندے نے، ایہہ کم اس واسطے ہوئے گا جس وقت لوکاں دا ایمان کمزور ہو جائے گا، جس وقت لوکاں دا ایمان یقین کمزور ہو جائے گا، اس وقت بندے ایہہ کم کرن گے کہ جیہڑی چیز حاصل کرنی ہے، اگرچہ اوہ چیز خود حلال ہووے۔ مثال دے طور تے گندم ہے، اس دا کھانا بالکل جائز ہے، اس نوں اگر کسے نے حاصل کیتا ہے لیکن ذریعہ اوہنے شریعت دے دائرے دے اندر نہیں رکھیا، اس نے کی کر دتا ہے؟ اس نے اوہ چوری کر لئی اے یا سود دے طور تے لئی اے یا دتی اے۔ مثال دے طور تے اس نے کسے بندے نوں گندم دتی اے بھیڑی کوالٹی دی، اگلے کولوں لئی اے ہور کوالٹی دی۔ اج کل بندے کی کہندے نیں جی، جناب، تہاڈی گندم اے ہلکی کوالٹی دی، جیہڑی میں دے رہیا وے اچھی کوالٹی دی۔ تساں اگر مینوں اک بوری دینی اے تے میں تہانوں ادھی دینی اے، میری اچھی کوالٹی اے۔ ایہہ سود بن گیا اے۔ جیہڑا لین دین اے، ایہہ جائز نہیں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے جنہاں چھیاں چیزاں توں اپنی زبان مبارک توں منع فرمایا ہے کہ انہاں وچ تھوڑی جنی وی کمی بیشی جائز نہیں، اوہ برابر برابر اور فوراً قبضے دی صورت ہی لینا ہے، اگر انہاں چیزاں دا آپس وچ تبادلہ ہونا ہے۔ مثلاً اک بندہ گندم دیندا ہے، دوجا وی گندم ہی دے رہیا، بدلے چ پیسے نہیں دے رہیا، تے نبی کریم علیہ السلام نے فرمایا سی، سواء بسواء یداً بید، برابر برابر لینی ہے تے ہتھوں ہتھ لینی ہے۔ ایہہ نہیں اک اج لے رہیا، دوجا مہینے نوں دے رہیا یا دو دیہاڑیاں نوں دے رہیا وے، ادھار نہیں اس وچ چلے گا جس ویلے گندم گندم دے بدلے آئے گی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، تسی بیع کرو اگر گندم دی گندم دے بدلے، جو دی جو دے بدلے، نمک دی نمک دے بدلے، کھجور دی کھجور دے بدلے، سونے دی سونے دے بدلے، چاندی دی چاندی دے بدلے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا سی کہ اوہ برابر برابر لینی ہے اور فوراً لینی ہے، ہتھوں ہتھ لینی ہے۔ اگر انہاں چ کمی بیشی ہوئی تے اوہ سود بن جائے گا۔ اک شخص نے نبی کریم علیہ السلام کولوں پچھیا، یا رسول اللہ، اک بندہ اچھی کھجور دیندا ہے، دوجا ردی کھجور دیندا ہے، یا اک بندہ تر کھجور دیندا ہے تازی، اک بندہ پرانی دیندا وے، خشک ہو چکی ہے، بالکل چھوہارے دے قریب چلی گئی ہے، تے اس دا کی حکم ہے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، پھر وی برابر برابر لینی ہے۔ اور اگر کوئی ایہہ کمی بیشی کردا وے تے اوہ سود بن جائے گا۔ اسے طرح اگر کوئی بندہ جوئے دے ذریعے کوئی چیز حاصل کردا ہے، مثلاً اوہ کسے کم وچ جوا لاندا ہے، تے جوئے دی صورت وچ اوہ کی کہندا ہے اگلے نوں کہ مینوں توں فلانی چیز کھانے پینے والی دے دیں۔ ہن کھانے پینے والی چیز شریعت نے اس دا کھانا پینا جائز رکھیا ہے، لیکن ایہنے جوئے دی صورت وچ لئی اے، اوہ لے کے کھانا خود اور پینا یا اپنے بیوی بچیاں نوں کھلانا، اوہدے واسطے جائز نہیں رہیا۔ اسے طرح رشوت دے طور تے جتنیاں چیزاں شریعت نے بیان فرمائیاں سن کہ ایہہ حرام نیں، جیویں رشوت، جوا، سود، ایہہ معاشرے چ جدن دا داخل ہو چکیا، اودن دی دیکھ لو تباہی وی آ گئی ہے۔ اگر رشوت بازاری ختم ہو جائے، کتنے معاملات آسان ہو جان۔ جوا ختم ہو جائے، کتنے گھر اجڑن توں بچ جان۔ سود ختم ہو جائے تے اللہ دی رحمت اتر جائے۔ اور جیہڑا سود کھانے والا شخص ہے، اس دے بارے تے اللہ تبارک و تعالیٰ نے خود ارشاد فرمایا نا کہ اے ایمان والیو، سود نہ کھاؤ۔ اگر تسی سود کھانے توں باز نہ آئے تے تساں اللہ رسول نال اعلان جنگ کر لیا ہے۔ ایہہ کوئی بندہ، ایہہ قرآن پاک دی نص ہے، فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، پھر تساں اللہ اور اس دے رسول نال اعلان جنگ کر لیا وے۔ جیہڑا بندہ اللہ اور اس دے رسول نال اعلان جنگ کرے، اوہ سمجھ سکدا ہے کہ میں جت جاواں گا؟ ایہہ اس دی خام خیالی ہے۔ اور سود دیاں کئی صورتاں بن چکیاں نیں۔ ساڈے بندے شوق نال ایہہ کم کر رہے نیں۔ ہن بینکاں دے اندر جیہڑا پیسہ رکھیا جاندا، اوہدے چ اک فکسڈ ڈپازٹ دے نام تے کہ بندے پیسے رکھ آؤندے نیں جی، اتنے سالاں واسطے فکس نیں، انہاں تے جو ملے گا اوہ سود ہے۔ اور بینک تے ہور وی کئی کئی ذریعیاں نال تہانوں پیسہ دین گے۔ تسی کہو گے سانوں کی، ساڈا پیسہ پیسے نوں لے کے آ رہیا ہے۔ اور سود دی تعریف وی ایہی کیتی گئی ہے، ہر اوہ قرض جیہڑا نفعے نوں کھچ کے لیاوے، اوہ سود ہے۔ ایہہ کسے عام بندے نہیں کیتی، ایہہ تعریف کسے عام بندے نہیں کیتی۔ كل قرض جر منفعته فهو ربا، ہر اوہ قرض جیہڑا تہاڈے فائدے نوں کھچ کے لیاوے، اوہ سود بن جائے گا۔ تے بینکاں نوں جیہڑا اسی پیسہ دے کے آونے، اوہ بطور امانت نہیں ہوندا، اوہ بطور قرض رکھوا کے آوی دا ہے۔ اس واسطے اوہدے تے جیہڑا وی پیسہ ہوندا ہے، ملدا ہے تہانوں، تھوڑا ملے، زیادہ ملے، اوہ سود بنے گا۔ اور جس وقت اساں اوہی کمائیاں اپنی اولاد نوں کھلاواں گے، تے فیر کیویں امید رکھ سکنے آں کہ اوہ تابع فرمان رہن گیاں؟ اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ نے فرمایا سی کہ اپنی اولاد نوں کمائی حلال دی کھلاؤ، حرام کمائی نہیں کھلانی پلانی۔ اللہ نے فرمایا، اگر تساں اپنی اولاد نوں حرام کمائی کھلائی پلائی تے اوہ حرام کمائی، بچیاں دا کھانا پینا اوہناں دے اندر بریاں عادتاں پیدا کر دے گا، بریاں عادتاں لے کے آوے گا۔ تے فیر اسی کی شکایت کرنے آں جی، بچہ ساڈا ٹھیک نہیں رہیا۔ پہلے ایہہ دیکھیے کہ اوہدے پیٹ وچ داخل کے کیتا سی۔ صحابہ کرام علیہم الرضوان اوہ فرماندے نیں کہ اسی اپنے زمانے وچ اس شخص نوں جنہے اپنے جسم تے جیہڑا کپڑا پایا اے، لباس پہنیا اے، اگر اوہ 10 درہم دا ہوندا سی، 10 درہم دا، اوہ جس بندے لباس پایا اے، اوہ جیہڑا 10 درہم والا لباس اے، اگر اوہ 9 روپے اوہدی حلال کمائی دا سی تے 1 درہم یا 1 روپیہ حرام کمائی دا وچ شامل ہوندا سی، اسی اس دی نماز ہی مقبول نہیں سمجھدے سی۔ تے علماء فرماندے نیں، صحابہ کرام دے اس جملے چ غور کرو کہ لباس تے فیر وی اتر سکدا اے، جسم توں جدا ہو سکدا اے، تے جیہڑی حرام چیز کھلائی پلائی گئی اے بچیاں نوں یا خود کھادی اے، اوہ جسم دے خون دا حصہ بن گئی اے، اوہنوں کیویں وچوں کڈھو گے؟ فیر کہندے ہو جی عبادتاں دے اندر لذت کوئی نہیں، عبادتاں دے اندر شوق نہیں پیدا ہو رہیا۔ اوہ کس طرح شوق پیدا ہووے کہ جس وقت کمائی دا ذریعہ ہی درست نہیں ہے؟ ہن اک بندہ اوہ مزدور ہے، مزدوری کردا ہے، شرعی تقاضیاں دے مطابق اگر اوہ مزدوری نہیں کردا، اگرچہ اوہ بظاہر مزدوری کر رہیا ہے، تے اس دی اوہ کمائی اوہدے واسطے استعمال کرنی جائز نہیں رہے گی۔ اسے طرح جیہڑا بندہ مزدور نوں لے کے آندا ہے، اوہدے نال شرعی تقاضیاں دے مطابق اگر مزدوری طے نہیں کردا، تے اوہدا وی ایہہ معاملہ درست نہیں ہے۔ الغرض، بندہ مسلمان نوں مسائل جیہڑے نیں حلال حرام دی تمیز والے، اوہ سکھنے فرض اور ضروری نیں۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور خلافت وچ بازاراں دے اندر جا کے تاجراں کولوں باقاعدہ حلال حرام خرید و فروخت دے جیہڑے پہچان دے طریقے نیں، اوہ پچھدے سی۔ جنہوں نہیں آندے سن خرید و فروخت دے متعلقہ مسائل، تے آپ اس نوں کوڑے مار کے تے بازار وچوں اٹھا دیندے سی۔ فرماندے سی، ساڈے بازار وچ اوہی تجارت کرن آوے جنہیں دین سکھ لیا۔ تے اج کی اے، کوئی بندہ اس چیز دی طرف توجہ نہیں کر رہیا کہ اساں کمائیاں کتھوں کر رہے ہاں، کے کجھ سلسلہ ہے۔ اور اس دے نال نال کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کول روایت ہے، الجالب مرزوق والمحتکر ملعون۔ جیہڑا بندہ بازار وچ اپنا مال لے کے آندا ہے، رزق اسے نوں ملدا ہے، اور جیہڑا ذخیرہ اندوزی کردا وے، اوہدے تے لعنت کیتی گئی ہے۔ ذخیرہ اندوزی کرنے والے تے لعنت ہے، اور جیہڑا بازار وچ مال لے کے آئے گا، اوہنوں ہی رزق ملے گا اور برکت اوہدے کمائی وچ ہی ہوئے گی۔ لیکن اج کی مسئلہ ہے کہ تاجر کئی کئی سالاں واسطے چیز نوں ذخیرہ اندوزی کر لیندے نیں۔ اور ایہہ ذخیرہ اندوزی دی وبا ایہہ مہنگائی دی صورت وچ فیر پیدا کردی ہے۔ اگر مال ذخیرہ اندوزی نہ ہووے تے بازاراں چوں چیز سستی مل جائے۔ جس وقت ذخیرہ اندوزی ہوندی ہے تے اک عارضی اوہدی شارٹیج پیدا کر کے تے کہندے نیں جی کہ پچھوں مال آ ہی نہیں رہیا۔ مہنگا کر کے دیندے نیں۔ ہن میڈیسن کمپنیاں نیں، ایہناں جس وقت دوائی مہنگی کرنی ہوندی ہے، مہینہ مہینہ، دو دو مہینے مارکیٹ وچ بھیجدے ہی نہیں۔ حالانکہ اتنی وی گل نہیں ہے کہ ایہناں کول سٹاک پچھوں ختم ہو جائے۔ جے سمجھدے نیں کہ چھوٹیاں دکاناں تے ظاہر ہے چیز وک رہی، اوتھے تے ختم ہو جانی ہے، مین مارکیٹ چوں آ ہی نہیں رہی یا کمپنی نہیں دے رہی، سٹاک کر کے رکھیا صرف قیمت ودھان دی وجہ توں کہ بندے ذلیل ہو جان، کہن جتنی کرنی ہے کر لو، سانوں بس دوائی دو، ساڈا مریض مردا پیا۔ ایہہ چیزاں ظلم نیں۔ اور انہاں ظلماں دا حساب قیامت والے دن بندے نوں دینا پینا ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ اک حرام کمائی دے وچ ایہہ وی چیز ہے، مثلاً اسی لین جانے آں کدھروں کوئی چیز، اگلے دی اجازت توں بغیر اوہدی چیز اٹھا کے کھا پی لینے آں، اگلا راضی نہیں ہے۔ اج کل جس طرح کہ مونگ پھلی، ریوڑی وغیرہ دا موسم ہے، ریڑھیاں تے جاندے نیں بندے خرید و فروخت کرن، اوہ خریدنے دا نال کہہ دیندے نیں، نال اوتھے کھانی وی شروع کر دیندے نیں۔ تے اگلے دی اجازت توں بغیر اوہ مجبوراً بولدا اک غریب بندہ کہ میں بولیا نا، ایہنے کہنا دو چار دانے تے لئے نیں، تے غصے نال سارا سامان ہی چھوڑ جائی دا۔ تے ایہہ تے اوہدے کولوں پچھو نا کہ اوہدے تے کی گزری جس غریب نے خرید کے لیاندی ہے۔ ایہہ جتنیاں وڈیاں مارکیٹاں نیں، جنہاں نوں اساں سپر میگا مارکیٹ کہنے آں یا مارٹ وغیرہ ہوندے نیں، انہاں تے انہاں باقاعدہ لکھ کے لگایا ہوندا ہے، کوئی چیز چیک کرنے دی اجازت نہیں۔ جیہڑے کروڑاں the business کر رہے نیں، اوہ تہانوں اک دانہ نہیں دے رہے، تے غریب دی تساں ریڑھی دی ریڑھی خالی کر آندے ہو۔ ایس چیز دی طرف وی سانوں غور کرنی چاہیدی۔ یا تے اگلے کولوں اجازت لے لو، اوہ کہوے ٹھیک ہے جی اجازت ہے، اوہنوں خود کہوو جتنے توں خوشی نال دینے نیں ایتھے تلی تے رکھ دے۔ اجازت اوہ دیندے نیں۔ نہیں، گل کرنا وا نا کہ اگر لینی وی ہے تے اوہدے کول پچھو۔ تے اوتھے کی ہے، اوہ خریدنے دے بہانے اتنی خریدنی نہیں جتنی اوتھے کھلو کے کھا سڑنی ہے۔ ایہہ معاملہ وی درست نہیں ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں بالکل دین اسلام تے چلن دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔